رسول کریم دی محبت دا رسول کریم دی صحابہ دی محبت دا رسول کریم دے خاندان دی محبت دا رسول کریم دے ہر فرمان دی محبت دا محبوب علیہ السلام دی اطاعت نصیب محبت نصیب اللہ یہ تمام قافلے بھی ہیں تمام حضور دے غلامہ دی پورے ملک پوری دنیا نبی دے درود و سلام پڑھوال دی خیر سب دے قدم قدم دے رحمت دے نور اللہ مولائی مسجد مدرسے کو قیامت تک آباد رکھ آباد کرنے کو آباد رکھ کافی حباب بیمارہ واسطے دعا واسطے رکھتے مولا تمام بیمارہ کو شفا کاملہ کر میرے بھائی ملک ممتاز صاحب نے دعا واسطے کہ اللہ انہوں کو شفا کاملہ عطا فرما شفا کاملہ عطا فرما ہر دکھے دے دکھ دور فرما ہر پریشانی دی پریشانی دور فرما ایسا سارے کو جسمانی روحانی بیماری کو نجات عطا فرما مولا سے نہیں جانتے کل کیا ہے جو بہترے عطا کر دے جو نقصان ہے اپنی رحمت سے فردان ڈال دے ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز و یا غفار یا رب العالمین مولا سارے علاقے دے حافظ نذیر احمد صاحب بیمار ہے علیل دعا واسطے آکھنے اللہ حافظ نذیر احمد کو شفا کاملہ عطا فرما سارے مسجد دے متولی بزرگ عبدالرحمان محنت کریں دے پن اللہ دی بارگاہ کوشش کریں دے پن یہ مسجد کو مدرسے کو چلیں دے پن اللہ قیامت تک آباد رکھ عشق مصطفیٰ نصیب فرما محبت مصطفیٰ نصیب فرما انہاں دی اولاد کو نبی دے غلام اچ رکھی انہاں دے خاندان کو نبی دے غلام اچ رکھی اساں سب دے خاندان کو نبی دی حب اچ رکھی نبی سونے دی محبت اچ رکھی مولا کرم فرماویں رب اغفر ورحم وانت خیر الراحمین الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول وصلی اللہ تعالی حبیبہ محمد